حسن آباد فرمایا علم و فکر دے آدھے نے ہن کون ہے جڑا اس تو جلدی لے آوے ایک پھٹے پرانے کپڑیاں والا درویش کھڑا ہو رہا جدے بارے چ قرآن بیان کر رہی ہے قال الذی عنده علم من الكتاب انا آتيك به قبل ان يرتد اليك طرفك ہن کھڑے ہون والا اے دے کھڑے ہون دا انداز بھی مختلف سی اے اٹھیا ہاتھ بننے نظراں جھکائیاں پیشانی علم نال چمک رہی ہے سینہ علم نال روشن ہے ہاتھ بن کے کھڑے ہاں تے اجازت ہوے لے آواں سبحان اللہ اج بہت سارے لوکاں نوں اس انداز تے بھی تکلیف ہوندی ہے لیکن سوشل میڈیا ویکھن والے بچیاں کول پوچھو کہ گزشتہ دنوں وچ سعودیاں دا مسیر آیا سی امریکہ تو ٹرمپ سعودیاں دا مسیر ان 20 کلو دی تلوار اونوں دتی گفٹ تے 20 کروڑ ڈالر دے دتے تحائے او دی دھی نوں 100 بلین ڈالر تحفے دتے تے او جدوں تشریف لے آئے اپنے مسیراں کولوں ٹرمپ اونے پہلے پوچھیا اونے کہ جی کیونکہ تواڈا ملک مسلماناں دا ایک مرکزی ملک ہے اگر تواڈے کوئی حدود و قیود ہوئے تے دسو اساں اس لباس وچ آوی اونے کہ کوئی اعتراض نہیں بہنا بھرا ایک دوسرے نو ملتے رہنے تو سا جڑے لباس وچ مرضی آؤ اسا کوئی ظاہر ہے تانوں منع کر دے ساڈے تسا بزرگ رہنما اسا تواڈے کول ہی تے مال پانی لینے آ او جڑی انہاں دی سوشل میڈیا تے او ویڈیو موجود ہے جدو ٹرمپ تے او دی بدکار یہودن بیوی تے او دی بچی جدو آئیاں نے اس ویلے سعودیہ سارے دے ہاتھ اینج بننے ہوئے سن اینج بننے ہوئے سن جے اگر میں اپنے لفظاں وچ کوئی ہیر پھیر کراں تے میری اوا سزا جڑی پناما والے چور دی سزا اینج ہاتھ بننے ہوئے سن جدو او گزرے نے انہاں دے اگوں ہاتھ بننے ہوئے سن بس بد نصیبی اے وے کہ ہاتھ بنن دا ادب و احترام دے تقاضے اہل اسلام بھی پورے کردے نے لیکن اے حیا کردے نے بزرگاں دا انہوں نے اپنا تعلق دسیا ہے ساڈا تعلق کنہاں نال اس واسطے اساں فخر نال آنے ہاں ریالی ہور نے حلالی ہور نے میرے نبی دے پیارے غلام ہاتھ بن کے کھڑے آندا اجازت ہوے لے آوا اللہ دا نبی فرماندا کتنی دیر لائے گا اگو آندا حضور میری ڈکشنری وچ کوئی دیر دا لفظ کوئی نہیں اچھا جڑے جلسے شروع ہون تو ہن تک جڑے مستقل مزاج بیٹھے نے انہاں نوں سلام دینا ماشاءاللہ زبان نہیں ہلائی انہاں نوں سلام پیش کرنا میں تے جڑے حضور دے دیوانے او اللہ تو عزت برکت نال سرفراز کرے ہاتھ بنیو پیشانی علم نال چمکدی نظر آ رہی اور قرآن آتا ہے کہ اللہ نے انہوں کتاب دا علم عطا فرمایا سی جاہل نہیں سی جاہل نہیں سی علم رکھن والا نسبت تے ناز کرن والا حضور میری ڈکشنری اندر دیر دا کوئی تصور نہیں ہے اجازت ہوے لے آواں ایک قدو لے آوے گا جڑی گلوں نے کیتی ہے بیان اللہ دا قرآن آتا ہے یرتد الیک خوبصورت ترجمہ کیتا ایدے معنی منو حسین مفہوم دا جامع پیوا پہنارا لیکن فرمایا یار تدہ الیکا طرفک جدو تواڈی نظر تواڈے وال پھرے گی لوٹے گی اتنی دیر چ میں کم کر چکیا ہوواں گا مطلب اے وے لج پالا مینوں علم تے ناز نہیں قوت تے بھروسہ نہیں طاقت تے فخر نہیں بس مہربانی کرنا اکھ میرے تے رکھنا علم نال نہیں تیری اکھ دی طاقت نال لے آواں گا
نظروں سے ملا نظرے پردے میرا پیمانا آباد خدا رکھے ساقی تیرا میں خانہ آباد خدا رکھے ساقی تیرا میں خانہ اے پینے کو تو پی لوں گا پر شرط ذرا سی ہے اجمیر کا ساقی ہو بغداد کا میں خانہ نعرہ رسالت نعرہ حیدری فیضان حضور سیدی مناظر اعظم پاکستان مرکزی دارالعلوم غوثیہ اجازت ہوے لے آواں نبیاں نے لے آ ہولی بولو اچھا کتنا دور سی 1500 میل دور سبحان اللہ ہولی کتنا دور 1500 میل دور کتنا پھر بولو کتنا کتنا دور سی 1500 میل دور اتھے بیٹھے ہویاں نبی دے نوکر نے انج ہاتھ کیتا اللہ دے نبی دے دربار تے بین والے نے ہاتھ کیتا لمبا ہن نبی فرما کدوان ہی آندے حضور آون دی گل تے میں تاں کراں جے میں جانا ہووے دیر کنی لانی دیر تا میں تاں عرض کراں جے میں جگہ چھڈنی ہووے نہ جانا نہ اٹھنا ہے بیٹھیاں بیٹھیاں انہیں تخت چک کے جناب والا نبی دے قدماں وچ رکھیا ہن ترا توحید دا تصور وی ویکھ لے جدو نبی نے اپنے غلام دی محبت عقیدت ویکھی ہے اللہ دا نبی آندا حاضر من فضل ربی نبیاں دے میرا کم کمال نہیں کیتا ہے تے غلام آکھ رہے میرا کمال نہیں کیتا ہے تہاڈا میرا نہیں تہاڈا کمال اوندا میرا نہیں اے حسین لائن ہے جڑی اللہ نے اہل سنت و جماعت نو ہی عطا فرمائی اللہ دے نبی دی بارگاہ وچ رکھیا نبی آدھے اللہ دا فضل اے میرے اللہ دا کرم ہن کیویں چکیا کیویں آیا اے گیا اٹھیا بولیا چالیا کسے نو سدیا جماعت تنظیم کرین کوئی چیز نہیں بلائی اللہ دے نبی دے دربار وچ بہ کے تخت چکن والے آکھیا حضور اے تہاڈی نظر دا کمال ہے او سلیمان دی نظر ہے آصف بن برخیا تے ہووے تا 1500 میل چ تخت چکدا ہے جے مصطفیٰ دی نظر غوث اعظم تے ہووے پھر کی کمال ہووے گا نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ غوثیہ اجے تک لوگ پریشان نے بیڑی تاری کے نہیں ڈبی کے نہیں کڈی کے نہیں اسا کیا تواڈی تے گل ہی نہیں جدوں تواڈی بیڑی غوث پاک تاری نہیں او آکھے تے او جنہاں دی ٹھیلی نے جنہاں دی تاری نے تواڈے نال ساڈا پھڈا ہی نہیں بندا تواڈی تے ہن تک ڈبی ہوئی ہے تے اساں نے ساڈی بیڑی غوث پاک نے تاری اس واسطے سانو غوث پاک نال پیار ہے ساڈی ٹھیلی غوث پاک تاری غوث پاک تہاڈا وچ کی کم ہے بھائی لیکن اگر یاد رکھو جناب سلیمان علیہ السلام دا امتی اپنے نبی دی طاقت قوت نال تخت چک سکدا ہے تے پھر غوث اعظم رضی اللہ تعالی عنہ ڈبی بیڑی کیویں نہیں تار سکدا
लेकिन ए आखण लई गौस आजम दी अजमत ते शान बेचारा रियाली की जाने उस गौस की अजमत पूछनी है आरफा दे सुल्तान नु पूछ ले जेड़ा होके ते हाड़े दे के आंदा सुन फरियाद पीरा दिया पीरा ते मेरी अर्ज सुनी कन के बेड़ा अड़िया मेरा बिच कपरा दे जिते मच्छी नवे दे डर के पीर जुलानी मावो सुबहानी मेरी खबर लियो कन धर के ओ पीर जिना देमी राबाहो ओ कलती लग दे धर के ओ जो है हौली बोलो मेरे करीमा काले सलाम दे गुलाम हो। अच्छा जी दी वजह तू मैनू ताहिर साहब ने आखे ना भाई ए सानू आज ए ए सुनाना है हुन मैं ओ गल सुना के उन्हां दी फरमाइशां ते ढेर ने ते उत्वांगन शेर भी पढ़ने इन्ने दिल नाल शेर पढ़न ते दो बोरियां बदामां दीआं लगदी लेकिन क्योंकि मैं ओदी गल भी मननी है एक तो सुल्तान बाऊ दिता मैं शेर सुना हूँ अगे मैं शेर फिर जाके बसीरपुरी सुनावगा दो दिन तो नहीं सुना सकता थोड़ा जहा हौली बोलो अर्जे पैकर ना नबी दे गुलामो इस तसव्वुर नु बयान करने वाले हैं बहुत सारे लिखा लेकिन एक ऐसा बंदा जिन्हें अपनी आप बीती बयान की और उन्हें दसिया कि इस हसीन वाक्य के जरिए अल्लाह ने मेरी दुनिया किवें बदली। अगर कोई बंदा इत्तेफाक नाल अगर कोई इहदे नाल ममासलत किसी भी वाकई की जमात की तंजीम की हो जाए तो वह मैनू पेशगी माफी क्योंकि गल ओदी है ओदी मैं कोशिश करांगा कि ओदी गल सीधी बयान करा विच कोई एवं जे कोई राह जांदे आप फसे तो फिर मैं कोशिश करांगा उन्हें भी बचाव बयान करने वाला अहमद सईद नामी बंदा वो लिख दे कि मैं मुसलमान कैसे हुआ आधा मैं अफ्रीका अंदर किसी बड़ी कंपनी अंदर मुलाजमत करता सा इस दौरान कुछ लोग मैं वेखे दीन दियां गल्लां करदे राजां दियां नूं दीन दुकान ते बैठियां नूं दीन मस्जिद च बैठण वालियां नूं आण जाण वालियां नूं दीन दसण वाले मैनूं अंदाज चंगा लग्या उन्हां दी नशिश तो बर्खास्त मैनू भा गई मैं उन्हां नूं पुछया मैं क्या तुसी कौन हो उन्हां क्या मुसलमान मैं क्या यार ये केड़ा हसीन मजहब है इस अंदाज नाल दावत दिंदे हो कि इस्लाम मैं आख्या यार मैनू भी कलमा पढ़ाओ तुहाडा दीन बड़ा चंगा लगे आंदा जो मैं कलमा पढ़ के दीन नाल अटैच होया मैं क्या मेरी ख्वाहिश है वे मैनू मुकम्मल दीन सिखाओ उन्हें क्या गल सुन मुकम्मल सानू भी नहीं आता और जिदे को मुकम्मल होवे ना वो फिर कसम रब दी हवेली लखा होवे बसीरपुर होवे बरेली शरीफ होवे ओ सरहंद शरीफ होवे ओ हिजबुल अनाफ लाहौर होवे ओ फिर बह के डेरा ला लेंदे ते फिर लोग ओ सुच्चा सौदा आटोमैटिकली लैन आ जांदे उन्हों सेलमैन बनावन